رسول رسول نانا بابا علی حجی بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی حجی بھی پوچھنے حسین کی ماں حسین دی سونے دیدی حجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی حجے بھی پوچھنے حسین کی حسین گودے نبی چ پلیا حسین گودے نبی چ پلیا حسین راہے نبی دے چلیا حسین گودے نبی دے پلیا حسین راہے نبی دے چلیا اہلِ بیت دا او سونا جیئے حجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی حجے بھی پوچھنے حسین کی صبر بھی جس تے ہے ناز کردا صبر بھی جس تے ہے ناز کردا نہیں کوئی صابر حسین ورگا نہیں کوئی صابر حسین ورگا سب کچھ لٹا کے نہ کیتا سیئے حجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی حجے بھی پوچھنے حسین کی حسین صبراں دہا بہاری حسین صبراں دہا بہاری حسین سونا قرآن دا کاری حسین صبراں دہا بہاری حسین سونا قرآن دا کاری حسین سونا جنتی نوابے حجے بھی پوچھنے حسین کی حسین سونا جنتی نوابے حجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی حجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی سونے دیدی حجے بھی پوچھنے حسین کی حجے بھی پوچھنے حسین کی